پاکستان دے وچ فیملی ولاگر آخر اینے کیوں کامیاب نیں؟ اوہناں دی کامیابی دی وجہ ہے ساڈی عام جیہڑی لوکاں دی سوچ آ، اوہ ساڈی کی سوچ ہے؟ سانوں جنا شوق ہے چانتیاں مارن دا۔ میں کہنا ایتھوں تک کہ لوک کہندے نیں، اچھا، نذیراں دا منڈا ڈیلی ایدھر نوں جاندا ہے، اج ایدھر نوں گیا ہے۔ ہرے کی گل ہے؟ ارے جناب، ایہناں نے اج کی پکایا ہے؟ اج جناب بڑے تیار ہو کے گھروں گئے نیں، ارے کتھے گئے نیں؟ ایہہ کیہڑا دسدے نیں، بڑے میسنے نیں۔ تے اج وی جناب اسیں جدوں وی اپنے کوٹھیاں تے چڑھنے آں تے سب توں پہلا کم ایہی ہوندا ہے کہ ایدھر جھانتی مار، اودھر جھانتی مار، اودھر ویکھ، تے جے کسے نے تھلوں ویکھ لیا تے نال ہی کردے آں، bye bye, bye bye, bye bye. شرمندہ نہیں ہوندے۔ لو جی، فیر فیملی ولاگراں نوں پتہ سی ساڈا کہ اسیں آں جھانتیاں مارن دے شوقین، تے اوہناں نے فیر سانوں جھانتیاں مرائیاں اپنے مین گیٹ توں لے کے بیڈ روم تک تے کچن توں لے کے واش روم تک، اوہناں نے سانوں ہر شے دکھائی۔ کتے اوہناں نے کہن ڈئے نیں کہ آج فلانی نے جناب گول روٹی بنائی تے تھلے عوام شدائی ہوئی دی ہے تے واہ واہ کرن ڈئی کہ واہ، کیا گول روٹی بنائی ہے۔ بڈھیاں وی آپس چ تذکرے کرن ڈئیاں کہ آؤ اج اوہناں دا ولاگ ویکھنا ای او، اج اوہناں دی لڑائی دیکھو بھلا صلح ہوندی ہے کی ہوندی۔ شاپنگ کرن جان ڈئے نیں جناب، تے ماتر بندہ ساڈے نال دا جیہدے کول روٹی پوری نہیں ہون ڈئی، اوہ پریشان آ کہ دیکھ ان کا آپس میں کتنا پیار ہے، ان کی کتنی محبت ہے، آپ نہیں مجھ سے پیار کرتے۔ سب دکھاوا، سب جھوٹ ہے۔ لیکن ایہدا فائدہ بڑا ہویا فیملی ولاگرز دا۔ فیملی ولاگرز دی وجہ توں جناب لوکاں دے اندر اک چیز تے آئی ہے، اینزائٹی، پریشانی، دکھ، کمپیریزن۔ ہیں، جسلے جناب تسیں دکھاندے ہو اپنیاں بڈھیاں، ہیں، چنگا میک اپ تے مہنگے سوٹ، تے اوہ کئی جیہڑی ماتر بڈھیاں ہیگیاں نا، اوہ وچاریاں دل چ دکھدیاں کہ دیکھ یار، اسیں تے ایہہ چیزاں لے نہیں سکدے۔ ہیں، جسلے تسیں جاندے ہو، جہازاں دے سفر کردے ہو، ہواواں دے وچ روٹی کھان ڈئے ہوندے نیں، تے جیہدے گھر صرف اچار ہیگا آ، اوہ تے فیر وچاری ایہی نا پریشانی ہوئے گی کہ ہائے میں کی کراں۔ ہیں، اتوں تہاڈے ویاہ ایسے خوبصورت ہوندے نیں کہ جناب ماتر بندہ پریشان ہے کہ ایہو جیہے ویاہ کرنے کنج۔ اک سوچی سمجھی جناب، میں کہنا اک میرے حساب نال تے بڑا اک خوبصورتی والا اک عمل ہیگا آ فیملی ولاگنگ کہ جناب آج ہم اپنی بیوی کا چہرہ دکھائیں گے۔ تے بابا اوہدے تے لکھاں ویو ہیگے نیں۔ کئی ایسیاں نکیاں نکیاں کڑیاں ہیگیاں جنہاں نے فیملی ولاگنگ شروع کیتی ہے، ہیں، سمجھدے ہو نا؟ تے فل ہٹ ہیگیاں نیں۔ کیوں ہٹ نیں بھلا؟ وجہ اک ہی ہے کہ بابا جی اوہ سویرے سویرے جناب دوپٹہ کتے سائیڈ تے رکھے دا ہے، چھاتی دا تھوڑا ماس کتے انج کر کے کپڑے چوں ایس طرح سائیڈ پوچ لبھنا تے اوہ سر پھرون ڈئے آ، اسیں اینے چ ہی راضی آں۔ ہائے، تے دکھ ایتھے آ، برائی ایتھے آ۔ ہیں؟ کئی ایسے اسیں وی شارٹ ویکھنے آں ہن تے یوٹیوب تے کہ اوہدے تے بس ہلکا جیہا کتے عورت نے کپڑا ہی انج دا پایا دا کہ جیہڑا لگن ڈیا کہ نہیں پایا دا، تے اوہ جناب ملین چ شارٹ چل گیا دا ہے۔ ہیں؟ تے بندہ کہندا، ہیں، اچھا، دیکھنے والا ہی ہے۔ تے فیملی ولاگر جنے وی ہین، اوہناں اگے وی میری گزارش ہے کہ بابا جی، تھوڑا جیہا خیال کرو۔ تے جیہڑے نویں فیملی ولاگر بنن لگے نا، تے اوہناں اگے وی گزارش ہے کہ بادشاہو، پہلے نالوں اگے نہیں جان دی کوشش کرنی۔ جیہڑا اک کنٹینٹ ہے، اوہدے تے رہنا۔ میں تسیں وی کہو کہ آج میری بیوی نے بچہ دے دیا ہے، آج ہمارے کتے کو بخار چڑھ گیا ہے، آج میں جناب گڈی لینے جا رہا ہوں، اب میں پروٹھا لینے جا رہا ہوں، اب میں دہی لینے جا رہا ہوں، یہ امی جناب پروٹھا پکان ڈئی ہے، تے اگلے دن امی وائرل۔ خوش رہوو، آباد رہوو، موجاں کرو بادشاہو۔ اے نہیں، اج پتہ نہیں کیہڑیاں گلاں کرنیاں سی، گلاں بڑیاں سی، لیکن فیر آ کوئی کہندے اندر دا جیہڑا فلٹر ہوندا نا، بندے نوں روکدا کہ بابا پر کرا، ایہناں گلاں دا کی فائدہ ہیگا؟ ہیں، ایہناں نال کوئی بڑا کوئی معاشرے دی اصلاح ہو جانی ہے؟ ہیں، آپ ہی بندہ، توں وی تے بیٹھدا ہی ہے نا، توں وی تے ویوز دے چکر چ ویڈیو بنانا۔ تے منافقت تے فیر ہے ہر پاسے، کی کر سکنے آں۔ خوش رہوو، آباد رہوو۔